الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وعلى آله وعلى آله وأصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ذالک الکتاب لا ریب فیہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند درود و سلام اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین والا آلکا وصحابکا یا رحمت للعالمین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ حب نبی ہے مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بہن پیا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حمد و صلات بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولائی کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد
حضرات ذی وقار عظیم المرتبت مسلمان ساتھیو، رمضان شریف دا بابرکت جمعۃ المبارک جمعۃ الوداع اللہ کریم اس سردار مہینے دا جمعۃ الوداع دی برکت نال اللہ میرے تواڈے گناہ معاف فرمائے۔ اے پاک پروردگار تیری بارگاہ چ التجا ہے، کشمیر، بوسینیا، چیچینیا، عراق، فلسطین، شام، غزہ دے مسلمانہ دی غیب دے خزانیاں چو مدد فرما۔ حسب وعدہ اج دے جمعۃ مبارک دے عظمت قرآن و صاحب قرآن دے حوالہ نال چند ساریاں مروزات تساں نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے۔ اس پرفتن دور دے اندر بھی تسی احباب جڑے اس وقت مسجد اندر تشریف فرماؤ، انتہائی قابل احترام اور عزت دے لائق ہو کہ پرفتن دور وچ دنیا نو چھوڑ کے اللہ دے گھر وچ او دی یاد وچ محو ہون واسطے تسی جمع ہوئے ہو۔ اللہ کریم میری تواڈی اس محبت نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی نو جڑی اللہ نے منو تانوں عطا کیتی ہے اللہ قبول فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اللہ اندہ ہے وہ کتاب ہے جی دے اندر شک تے شبہ دی بھی گنجائش نہیں۔ حضرات دنیا تے بڑے بڑے لکھاری آئے نے انہاں کتاباں لکھیاں نے، کتاب لکھن تو بعد کسی اہل علم کو نظر ثانی کروائی، پھر کمپیوٹر چ تیار ہو کے ٹائٹل چ چھپ کے اندر لگ کے بازار میں آئی، لوکاں نے کتاباں نو خرید کے علم حاصل کیتا۔ کتاب دے اینڈ تک جملہ لکھیا ہوندا ہے، اس جملے دی طرف میں تہاڈی توجہ دلانی ہے۔ کتاب دے اینڈ تک جملہ ہوندا ہے، اس کتاب کو پڑھنے والے اگر آپ کی نظر میں کوئی غلطی گزری ہو از راہ کرم، اردو بازار لاہور یا کراچی، اینے نمبر ساڑی دکان ہے، سانو ایڈریس اساں نوٹ کرا دیتا ہے، سانو خط ڈالو تاکہ جدو اسی آئندہ دوبارہ ایک کتاب ایک ایڈیشن دوبارہ چھپوائیے، مزید غلطیاں تو صاف شفاف ہو جائے۔ جے تہاڈی نظر وچ کوئی غلطی ہے تو سانو خط وچ لکھ کے ٹور چھڈو تاکہ اسی دوبارہ اس کتاب نو صاف شفاف کر کے چھپوائیے۔ دنیا دا مصنف کتاب دے اینڈ تے جملہ لکھ دے، میں صدقے جاواں قرآن دے مصنف تو، اس مالک کے خالق تو جن نے 5 سپارے بیان کر کے گل نہیں کیتی، 10 سپاریاں تو بعد گل نہیں کیتی، 20 تے 30 سپاریاں تو بعد گل نہیں کیتی۔ حضرت قرآن دی ابتدا ہے، پہلا سپارہ ہے، پہلا رکوع ہے، ابتدائیہ کلام ہے، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب نو پڑھن والے دھیان نال پڑھی، یہ وہ کتاب ہے جس دے اندر شک تے شبہ دی بھی غلطی تے بڑی دور دی گل ہے، شک تے شبہ دی بھی گنجائش ہے۔ رائی دے دانے دے برابر بھی دل وچ ایک خیال آ گیا اے دے اندر ہے غلط ہے، امال تے ضائع ہونے ہی ہونے نے، ایمان بھی ضائع ہو جانا ہی۔ یہ وہ کتاب ہے جس دے اندر شک تے شبہ، غلطی نہیں، غلطی اور چیز ہے، شک تے شبہ اور چیز ہے۔ خیال بھی نہ لے آئی اس گل دا، گمان بھی پیدا نہ کریں۔ ایک کتاب لا ریب ہے، پاک ہے، صاف ہے، شفاف ہے، اور پھر ایک کتاب شفا بھی ہے، کتاب مبین بھی ہے،
بے مثل تے بے عیب کتاب ہے، چونکہ جدے تے نازل ہوئی ہے وہ نبی بھی بے عیب ہے. نبی ہوندا ہی ہوے جڑا بے عیب ہوے، جدے چ عیب ہوے وہ نبی. اج بھی پاکستان دے اندر ہی نہیں پوری دنیا تے جڑا قادیانیاں نال ساڈا اختلاف ہے او دی بنیاد ایتھوں شروع ہوندی ہے. اسی آکھیا کہ حضور نے اعلان فرما دیتا ہے انا خاتم النبیین میں اللہ دا آخری نبی، اللہ نبی یا بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں. تے تساں جنوں کھڑا کیتا ہے پہلے نمبر تے تو کانا ہے. کی ہے؟ کانا ہے. ہن اسی اپنیاں نسلاں نو ختم نبوت والوں درس نہیں دیندے، جی دی وجہ تو آن والے وقت دے اندر ساڈیاں نسلاں اے تے صحیح طریقے نال سوجھ بوجھ نہیں رکھ سکن گیاں. گھر وچ اپنیاں نسلاں نو، اپنے پتراں نو، بیٹیاں نو ایز اے تبلیغ، ایسے محبت، ایز اے عقیدت، ایز اے فریضہ درس دیا کرو کہ ساڈے نبی آخری نے تے قادیانی نے جھوٹا دعویٰ کیتا ہے تے اکھوں بھی کانا ہے تے عقلوں بھی فارغ ہے. منشی پٹواری دا کام منشیاں والے تے دعوے نبیاں والے ہیں. او کانا کیویں نبی ہو سکدا ہے؟ جیڑی گڈی دی لائٹ ٹھیک نہ ہوئے پولیس والا نو روڈ تے نہیں چلن دے گا، رات نو آکھے گا ایکسیڈنٹ ہو جائے گا. ہیں اینو گڈی نو کھڑی کر دے، صبح ٹھیک کرائیں، اے دی اکھ ٹھیک ہوئے گی تے چلائیں، رات نو نقصان نہ کریں. تو پھر مرزا غلام احمد قادیانی حضرات اپنی اولاداں نو اس طرف ضرور راغب کرو کہ ساڈے نبی آخری، بولو ساڈے نبی، سارے بولو ساڈے نبی آخری. اے جڑی اینی کو تبلیغ بھی ہے نا، اے دا رزلٹ بھی بہت بڑا ہے. حضرت پیر مہر علی شاہ گولڑوی علیہ رحمت نے فرمایا سی جن نے ختم نبوت دا پہرا دیتا وہ سمجھے او دی کمر تے دستے قدرت ہے. اور پھر حضور نے اللہ تعالیٰ نے اتری سپاریاں دا قرآن نازل فرمایا، اور او قرآن او کتاب جڑی ساریاں کتاباں دی سردار کتاب ہے، ماں کتاب ہے، افضل کتاب ہے تے اعلیٰ کتاب ہے. کفار دا بڑا زور سی اور کفر اپنے عروج اتے سی، ظلم و ستم بد بازار بھی بڑا گرم سی. کافر اپنا لوہا منوا چکے سن اور اپنے قول و فعل کے اندر وہ اپنے آپ نو بڑا مضبوط مذہب قرار دے چکے سن. لیکن اللہ نے فرمایا سارے دیناں نالوں افضل تے اعلیٰ دین کیڑا ہے؟ ان الدین عند اللہ الاسلام. کیڑا دین ہے؟ دین اسلام. اس کفر دے زور دے اندر نبی علیہ السلام نے نبوت دا اعلان فرمایا تے کافراں دے طرح طرح دے پراپوگنڈے، طرح طرح دے سرکار واسطے پریشانیاں کھڑیاں کرنیاں. اللہ نے این اس پریشانی دے ویلے محبوب تے قرآن نازل کیتا تاکہ محبوب دی توجہ جڑی ہے نا ایک کافران دے ظلم و ستم وال نہ جائے، محبوب دی توجہ اپنے پروردگار والی رہے. اللہ دا قرآن رب العالمین احکم الحاکمین علیم بذات صدور. رب کائنات نے قرآن اندر اعلان فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین. اے میں قرآن پڑھے ہیں، تسا سارے قرآن سنے ہیں تے قرآن سن کے اپنے ایمانہ نو تر و تازگی بخشنی ہے. جنہ نوجوانہ گوڑے کھلے کی دینے نیچے کر لو، ادب دے تقاضے پورے کرو تے سنو اللہ دا قرآن. اللہ دا قرآن اعلان کر رہی ہے کائنات لیو. اللہ فرماندہ منو قسم حکمت والے قرآن دی،
کائنات لیو مینو قسم رسولاں دے سردار دی رب کائنات نے قرآن دے اندر محبوب دیاں شاناں بیان کی دیاں ہون جڑا لفظ یاسین اے حروف مقطعات دے اندر ہوتا ہے کوئی لکھاری دا ترجمہ نہیں کر سکتا نہ کسے کرنا ہے اے یا خدا جاند ہے یا مصطفیٰ جاند ہے اے دیتے بھی میں اگے چل کے تفصیلی عرض کراں گا اللہ نے اپنے محبوب دی توجہ اپنی طرف کرا لئی کائنات لیو ایک اور مقام رب کائنات نے قرآن دے اندر اعلان فرمایا اللہ فرماندا ہے نون والقلم مفسرین کرام آندے نے اللہ پیا فرماندا ہے مینوں اس قلم دی قسم جدے نال یار دیاں میں شاناں بیان کیتیاں نے محبوب دیاں شاناں اے دنیا دے بڑے بڑے سیاستدان ہوئے نے انہوں نے اپنی کلمہ لکھاریاں نے ادیباں نے خطیباں نے علماء نے اپنی کلمہ جلسیاں وچ نیلام کر دیتیاں لو جی میری کلم ہے اے جڑا خریدے گا اے دا پیسہ غریب غربا یا فلاں تنظیم دے کھاتے چ جائے گا بڑے بڑے ریٹ لگے لوکاں اپنی کلمہ ویچیاں او جدے کول کلم جاندی سی او پھلیا نہیں سی سماندا رب کہندا لوکی کلمہ ویچ کے پیسے لین گے پر سونیا میں اس کلم دی قسم اٹھاواں گا انج دی بیان فرماواں گا قیامت دیاں دیواراں کھڑیاں ہو جان گیاں اس کلم دی تعریف بھی رہے گی محبوبہ تیریاں شاناں بھی اس طرح بیان ہوندیاں رہے مینوں قسم ہی اس کلم دی اللہ دا قرآن اعلان کر رہی ہے ایک اور مقام رب کائنات نے فرمایا والعصر سونیا مینوں تیرے زمانے دی قسم ہن میں تانوں پہ وینا تسی مینوں پہ ویندے ہو اسی سمجھنے ساڈا زمانہ ہے اے زمانہ در حقیقت حضور دا ہے میں بھی ٹر جانا ہے تے تساں بھی ٹر جانا ہے ساڈے نالوں پہلا جننے آئے نے او بھی ٹر گئے نے اساں بھی ٹر جانا ہے رب کائنات نے فرمایا سونیا قیامت تک تیرا ہی زمانہ ہے تے میں قسم بیان فرما دیتی ہے والعصر مینوں تیرے زمانے دی قسم کائنات والیو توجہ دیا جے رب کائنات نے محبوب دیاں شاناں بھی بیان فرما دیتیاں انہیں سے پاک پکیزہ کتاب دے اندر رب کائنات نے اعلان فرمایا کائنات لیو اللہ فرما رہا الرحمن علم القرآن او رحمان جن نے سکھایا قرآن کائنات لیو سکھان والا اللہ ہے سکھن والے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سکھان والا اللہ یعنی استاذ اللہ ہے شاگرد مصطفیٰ نے کائنات لیو استاذ دی پہچان کی ہے استاذ دی تعریف کی ہے استاذ دا مقام کی ہے الحمدللہ رب العالمین اللہ اکبر کبیرہ استاذ ہوئے جڑا تمام عالمین دا رب ہے تے جڑا قرآن سکھایا ہے کتاب سکھائی ہے کائنات لیو او کلام مسلح دائی کلام ہے تے حضرات کیڑی کتاب ہے لا رہی بفی جدی اندر شک بھی نہیں شبہ بھی نہیں شک تے شبہ دی گنجائش بھی نہیں ان سکھان والا اللہ سکھن والے مصطفیٰ تے کتاب لا ریب جدی اندر شک تے شبہ ہی نہیں ان شگیرت دی پہچان کی ہے شگیرت دا تعارف کی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جنہاں نو تمام
واسطے رحمت بنا کے ڈالے، تمام جہانہ واسطے رحمت۔ اچھا بڑی قابل غور، پڑھان والا اللہ ہوئے، پڑھن والے مصطفیٰ ہون تے کتاب لا ریب ہوئے، تے پھر وچ کیڑا علم ہے جڑا رہ جانا ہے؟ تسی گل دی تہ تک نہیں گئے۔ لوگ آندے نا نہیں حضور نو علم غیب نہیں، میں کہ علم غیب ہے تے جو باہر رہ گئے ہیں؟ لوگ آندے نے حضور نو علم غیب نہیں، میں کہ مولوی جی گھر کون کون ہے؟ فلاں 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 فلاں۔ میں کہا اللہ انہوں نے وندہ پیا؟ آندہ بالکل۔ میں کہا اللہ جانتا ہے؟ آندہ بالکل۔ میں کہا طواف کعبہ اس ٹائم کون کون کر رہے ہیں؟ اے جی میرے علم جتنا نہیں تھے۔ میں کہا اللہ دے؟ آندہ اللہ دے علم وچ ہے۔ میں کہا گڈیاں جا اس ٹائم سفر کون کر رہے ہیں؟ آندہ میرے علم چ نہیں۔ میں کہا اللہ؟ آندہ اللہ نو تو علم ہے، اللہ کو کڑی چیز غائب ہے۔ تو میں کہا پھر علم غیب کتھے گیا؟ تسی گل نو پھر نہیں سمجھے ہیں؟ اللہ نو علم ہے تواڈے روڈ تے کون ہے، اس روڈ تے کون ہے، گجرالے کون ہے، سیالکوٹ کون ہے، لاہور کون ہے، پشاور کون ہے، امریکہ چ کون ہے، برطانیہ چ او دے کول کوئی چیز پوشیدہ نہیں۔ تے میں کہ مولوی جی علم غیب کتھے گیا؟ اللہ کول کوئی چیز پوشیدہ نہیں۔ اللہ اکبر کبیرہ، او تے سارا کچھ جاندا ہے، کائنات علیو۔ اللہ فرما رہا ہے جڑا تواڈے کولو غیب ہے میں وہ بھی جاننا۔ عالم الغیب، عالم کل کائنات علیو، جڑا میرے تواڈے کولو غیب ہے اللہ وہ بھی جاندا ہے۔ اے جڑا علم غیب ہے اے نبیاں تے ولیاں واسطے ہے۔ وما ہوا علی الغیب بدنی، اللہ اندہ میرے بندے میں نہیں کہہ رہا، 3 سپارہ اللہ دا قرآن کہہ رہی ہے، اللہ اندہ میرے بندے غیب دسن وچ بخیلی نہیں کر دے، میرے بندے غیب دسن وچ بخیلی نہیں کر دے۔ اے غیب نبیاں تے ولیاں واسطے وے، جدو پڑھان والا اللہ، پڑھن والے مصطفیٰ تے کتاب جڑی پڑھائی جا رہی ہے او دی اندر شک تے شبہ دی گنجائش ہی کوئی نہیں، تے پھر کیڑا علم ہے جڑا مگر رہ جانا ہے۔ حضرات گرامی توجہ چاہنا، آج دنیا دے دستور دے اندر منشور شامل ہے، پڑھان والا استاد جڑا ہے اپنی قابلیت کچھ راز اپنے شاگرداں نہیں دیندا، اے دا مطلب ہے اے بندہ بشر ہون دے ناتے جڑا وے کائنات علیو بخل کولو کام لے رہی ہے، دنیا دا استاد بخل کولو کام لے رہی ہے۔ او دنیا دے لوگ تے بخیل ہو سکدے نے، پر رب تے کیویں تو بخیل دا فتوی لاویں گا؟ اونے تے اپنے او یار کولو کوئی چھپایا ہی نہیں، نالے محبوب بنایا ہے، نالے عالمین واسطے رحمت بنایا۔ اور اس محبوب دیاں ادامہ نو اللہ تعالیٰ نے اپنا قرآن بنایا ہے۔ جے سبحان اللہ پڑھو تو میں مزید حضور دیاں ادامہ بیان کرا۔ میں پچھلے جمعے تو عرض کیتا سی نا اندہ جمعہ زیادہ تو زیادہ قرآن پڑھنا ہے۔ ہن سنو ذرا کائنات علیو، میرے کریم نبی بستر تے لیٹن، حضور چادر اوڑن، کی اوڑن؟ چادر اوڑن، اللہ قرآن بنا چھڑ دے۔ اللہ فرماندا یا ایھا المدثر، تے جے نبی چادر لاوے رب کہندا یا ایھا المزمل، کائنات علیو او دا چادر اوڑنا بھی اللہ دا قرآن تے چادر اتارنا بھی اللہ دا قرآن۔ کائنات علیو ہون تو ایک گل میں سمجھان لگا، او دنیا دے جنہ لوکاں نے دنیا داراں نو محبوب بنایا ہے او اپنے محبوبہ دیاں اداماں وچ مار دینے، جگہ جگہ تے بہ کے محبوب دیاں اداماں دے تذکرے کر دینے۔ رب کہندا تساں بھی مر جانے، تواڈے محبوباں بھی مر جانا ہے، میرے یار نے بھی قیامت تک وچ مزار دے زندہ رہنے،
تے قرآن بھی قیامت تک رہنا ہے۔ اوے لوگو جویں جویں لوگ کلمہ پڑھ کے قرآن پڑھ دے رہن گے، میرے یار دیاں ادامہ دا ذکر ہو کرن گے، راضی میں ہوں۔ ہن ایک ہور مقام بڑی قابل غور ادامہ دی گل ہو رہی ہے، تھوڑا جا بریک بینی چ تسی جاؤ تے تواڈے اندروں ایمان دی کشش دوبالا ہوئے گا۔ محبوب جی دو مکے دیاں گلیاں جی چلیا، روزہ تے لگدا ہونا کہ نہیں ہے؟ نہیں لگدا؟ اچھی آکو سبحان اللہ۔ میں تے سوچیا سی جے کہن گے لگدا پیا تے میں کہاں گا چلو ایسا ایسا بولو، پر تانوں نہیں لگن دیا تے پھر ذرا اچھا بول چھڑو۔ اے پتہ نہیں جے اگلے سال رمضان لبنا ہے کہ نہیں لبنا۔ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی خبر نہیں۔ اج زبانہ نو قرآن دی یاد وچ تازہ کر لو، قبر وچ قرآن بڑا فائدہ مند ہوئے گا، انہیں کام آ جانا قبر چ، اگے بیان آئے گا، عرض کروں گا۔ جدو محبوب مکے دیاں گلیاں چ چلے تے اللہ نے کی فرمایا، اللہ اقسمو بہذا البلد، سونیا مینوں اس شہر دی قسم ہے۔ اللہ قسمہ بیان کر رہی ہے، کائنات آلیو بڑی قابل غور بات۔ لا اقسمو بہذا البلد، اے محبوبہ مینوں تیرے شہر دی قسم ہے۔ مفسرین کرام نے اس مقام تے انہاں حضرات آکے اے سورت مکی یا مدنی، ایک اس مقام دے رب نے قسم بیان فرمائی ہے۔ حضرات تے بڑی بحث ہوئی تے باس کر دیاں مفسرین کرام اس نتیجے تے پہنچے، انہاں کیا جدوں اللہ دا یار مکے سی، رب مکے دیاں قسمہ بیان پیا کردہ سی، تے جدوں محبوب مدینے آیا، رب محبوب دیاں مدینے دیاں قسمہ بیان پیا فرماندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، تے جے محبوب نے زلفاں سواریاں تے اللہ فرماندہ ہے واللیل اذا یغشا، واللیل اذا یغشا، کائنات علیو توجہ دیا جے محبوب نے چہرے تو زلفاں پیشاں کیتی آنے، اللہ فرماندہ ہے ودوہا، سونیا منو تیرے چہرے دی قسم ہے، کائنات علیو جے محبوب بولے تے رب فرماندہ ہے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوہا۔ اے سونیا اے تو نہیں بولیا، اے تیرا خدا پیا بول دا ہے۔ محبوب دی ایک ایک ادا دا نام اللہ نے قرآن بیان فرمایا ہے۔ سبحان اللہ۔ جے نبی ہاتھ وچ کنکریاں پھڑے مٹی پھڑے ہیں تے اللہ دا قرآن وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، سونیا اے تو نہیں سٹیاں، اے تے تیرے رب نے سٹی، سونیا تیرے ہاتھ نہیں۔ شاعر نے بڑے کمال دی عکاسی کر کیا کہ جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے، جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے، ہووے کافر جیڑا وکھیا کھے، جس ہاتھ نو
رب اپنے ہاتھ آکھے تسی بھی 2-3 مرتبہ اچھا کہہ لو او جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے ہووے کافر جیڑا وکھیا کھے جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے ہووے کافر جیڑا وکھیا کائنات علیہ توجہ دیا جے میرے کریم نبی نے ایک مقام دے اللہ دے حکم دی تمیل کر دیا یا فرما دیتا سونیا تسی اعلان کر دیو کل انا مانا بشر مثلکم کائنات علیہ ان کافران نے الفاظانو پکڑ لیا انہاں کیا نبی ساڑھے جیا بشر ہے نبی ساڑھے جیا بشر ہے نبی ساڑھے جیا بشر ہے نبی نے آپ آکھی ہے آج بھی کچھ لوگ آندے نے نبی نے آپ اعلان کیتا ہے نبی ساڑھے جیا بشر میں کیا ملا جی پتا جائے رب نے نبی کو اعلان کیوں کرایا ہے اس واسطے اللہ نے اپنے نبی کو اعلان کرایا ہے اگے عیسیٰ علیہ السلام دے چند معجزات تے جناب باپ تو بغیر عیسیٰ علیہ السلام دا پیدا ہونا لوکاں ویکھ کیا کیا اے اللہ دا بیٹا ہے اے اللہ دا بیٹا ہے اللہ دا بیٹا ہے کائنات علیہ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو رب کائنات نے فرمایا اے سونیا عیسیٰ دے چند معجزات جڑے میں عطا کیتے سن وہ مٹی دے پرندے بنان پھوک مارن وچ میں جان ڈال دینا سا مریض آ جائے پھوک مارن میں شفاواں عطا کر دینا سا لوکاں آکھیا اے اللہ دا بیٹا ہے اے اللہ دا بیٹا ہے عزیر علیہ السلام دے متعلق بھی لوکاں آکھیا اے محبوبہ اس واسطے تو پہلا ہی اعلان کر دے میں تواڈے جا بشراں میں تواڈے جا بشراں انہاں دے ایک ایک دو دو تین تین 10 معجزے نے پر سونیاں تینوں تے میں سر دیاں والاں تو لے گے پیراں دے ناخناں تک شرابہ معجزہ بنا کے کلنے اے محبوبہ جدوں تو سا انگلی دا اشارہ کرنا ہے ڈوبیا سورج بھی واپس آ جانا ہے کدھرے لوگ ڈوبیا سورج واپس وے کے نہ کہہ دیں محمد اللہ دا بیٹا ہے اے سونیا تسا انگلی دا اشارہ کرنا ہے چند 2 ٹکڑے ہو جانے نے لوگ وے کے اے نہ کھن کہ محمد اللہ دا بیٹا ہے اے سونیا تسا پانی دے پیالے دے اندر اپنا ہاتھ رکھنے 5 چشمے جاری ہو جانے نے پانی دے لوکی ویکھ کے اے نہ آکھن محمد اللہ دا بیٹا ہے اے سونیا اے محبوبہ تیرے چہرے تو زلفاں ہٹنیاں نے روشنیاں چھا جانیاں نے لوکی ویکھ کے اے نہ آکھن محمد اللہ دا بیٹا ہے کھارے کھو دے اندر تسا اپنا نواب سٹنے کھارے کھو دا پانی مٹھا ہو جانا ہے لوکی پی کے نہ آکھے محمد اللہ دا بیٹا ہے اے سونیا تسا تے حکم دینا ہے درختاں چل کے تیرے قدماں وچ آ جانا ہے لوکی درختاں نو چل دیاں وے کے نہ کہہ دین محمد اللہ دا بیٹا ہے اے محبوبہ تسا اشارہ کرنا ہرنیاں نے بولن لگ پینے جانوراں بولن لگ پینے کگی دے بچے نے تے کگی نے بولن لگ پینے لوکی انہاں دیاں بولیاں سن کے اے نہ کہہ دین محمد اللہ دا بیٹا ہے اس واسطے محبوب تسی اعلان کر دیو قل انما انا بشر مثلکم
میں تواڈی مثلی بشر ہاں پر کائنات والیو ہے تے محمد بشر نے پر رب کہندا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین ایک روشن کتاب میں تواڈے ول کلیے دوجا یار نو نور بنا کے کلیا ہے جویں تسی مٹھے مٹھے بول دے ہو نا میں اگلے جمعے کو نہیں جاؤں میں کہڑے انہاں نوں کام کر کے دتا کہ میں 5 سال ایتھے ہی ہاں اے بولو گے تے میں ہونا ہے نعرہ رسالت اے زبان صرف دنیا دیاں گلاں واسطے رکھی ہے ہائے اے زبان صرف موبائل دے پیکج لان واسطے رکھی ہے اے زبان صرف بیوی نال گلاں کرن واسطے رکھی ہے اے زبان صرف دوستاں تے یاراں نال گلاں کرن واسطے اے زبان او دے ذکر واسطے استعمال کرو دنیا بھی ہری ہو جائے گی قبر تے حشر بھی ہری ہو جائے گی حضرات توجہ چاہنا ہن اس حوالے دے نال میں اے دے تے تھوڑا جا عرض کراں حروف مقطعات اللہ دا قرآن پڑھن لگا جویں جویں میں پڑھی جانا تساں سن کے سبحان اللہ دی صدا بلند کرنا اللہ دا قرآن اعلان کر رہا الف لام میم کنے کا لیا ہے کون لے کے آیا ہے جبریل امین سدرہ دا راہی محبوب دی بارگاہ چاہ کے کہہ رہی ہے تے میرے نبی اگو کی آندے نے جبریل میں جان گیا اوے نبی نو اپنے برگا بشر کہنا لیو تو سو رب کی آکھی ہے الف لام میم رب نے کی آکھی آئے ملا آندہ میں نہیں جان سکیا میرا نبی جبریل نو پیان دینے جبریل میں جان گیا حضرات جبریل پھر آیا رب کائنات اب جناب والا حکم لے گئے آکھی آندہ الف لام میم صاد حضور فرمانے نے میں جان گیا ماں جبریل آندہ الف لام را حضور فرمانے نے میں جان گیا جبریل آندہ الف لام را بیم رہا حضور فرمانے نے میں جان گیا جبریل آندہ جبریل عرض کر رہا وے ہاں یا عین صاد حضور فرماندے نے جبریل میں جان گیا پھر آیا آندہ توہا حضور فرماندے نے میں جان گیا ماں جبریل آندہ توہا سین میم حضور فرماندے نے میں جان گیا ماں جبریل آیا توسین حضور فرماندے نے میں جان گیا او گجرہ والے دے پاسیو سنا جبریل آکی آندے یاسین حضور فرماندے نے میں جان گیا ماں جبریل آندہ صاد حضور فرماندے نے میں جان گیا جبریل آندہ حامیم حضور فرماندے نے میں جان گیا جبریل آندہ عین سین قاف حضور فرماندے نے میں جان گیا جبریل حیرانے ان کلا لفظ لے کے آیا کیڑا قاف حضور فرماندے نے میں جان گیا ماں پھر آیا آندہ نون حضور فرماندے نے میں جان گیا جبریل حیرانی دی عالم جو پوچھ دائے اے سونیا تسی کی جانے ہو
فرمایا اے جبریل تیرے والی گل نہیں اے یا خدا جان دے یا مصطفیٰ جان دے او کاف کہہ کے منو کی کہہ رہا ہے او نون بیان کر کے منو کی کہہ رہا ہے اے یا خدا جان دے یا مصطفیٰ جان حضرات تسی سارے زندہ باد اللہ تم سلامت رکھے چشتی صاحب دی محبت اللہ قبول کرے اچھا توجہ ہوئے قرآن ایدے نال یاری لا لو کی دے نال جے سبحان اللہ پڑھو تو میں ظہور دے ایک فرمان سناواں جمعہ پتہ نہیں 3 بجے مکنا ہے کہ 3:30 مکنا ہے یہ آج مینوں بھی نہیں پتا اس لئے نہیں پتا کہ اگوں پتا نہیں لبنا ہے کہ نہیں لبنا کائنات علیہ توجہ دیا جائے میرے کریم نبی نے فرمایا ہے دنیا تے جنوں جدے نال پیار ہوے گا اگے او دے نال ہوے گا لفظاں وال غور کرو جنوں دنیا دے جدے نال پیار ہوے گا اگے او دے نال ہوے گا اج قرآن نال یاری لا لو ادھر قبر بند ہو جانی ہے پریشانی نہیں رہنی جے قرآن نال یاری ہوئی تے قبر وچ قرآن بھی آپ ہی آ جانا ہے حضرات قرآن بے وفا نہیں اے با وفا ہے اے دنیا دے بھی فائدہ دیندہ ہے قبر وچ بھی فائدہ دیندہ ہے یارہ نے چھڑ جانا ہے رشتہ دارہ نے چھڑ جانا ہے بلادری نے چھڑ جانا ہے قبیلے والیاں نے چھڑ جانا ہے جڑے یار کہندے نے میرا دن تیرے تو بغیر نہیں گزردا میری رات تیرے تو بغیر نہیں گزردی ساریاں نے قبر تے من مٹی ڈال کے واپس آ جانا ہے حضرات گرامی قبر وچ کلیاں ہی رہنا ہے جے چاہنا ہے اس ہنیری کوٹھری دے اندر چانن ہو جائے تے پھر قرآن نال یاری لا لو خدا دی قسمیں قرآن بڑا با وفا ہے ایک قبر اندھیری نہیں رہن دے گا قرآن آ گیا روشنی ہو جانی ہے مرنا تے ہے کہ نہیں اور جانا ہے کہ نہیں ہے اج دکاناں دے بارس تے ہے نے اج مکاناں دے بارس تے ہے نے اج فیکٹریاں دے بارس تے ہے نے اج گڈیاں دے وارث تے ہے نے اج زمیناں تے مربیاں دے وارث ہے نے اوے ذرا گربان وچ جہاں کے ویکھو اج قرآن دا کیڑا کیڑا وارث ہے حضرات اے تھوڑا جہا 20-25 سال پیچھے چلے جاؤ جدو دفترہ دے اندر کمپیوٹر نہیں سی ادو ہر کوئی کتاباں پڑھیاں پہنگیاں سن رجسٹر پڑھے پہ سن ایڈے جدو کو پرانی گل لبنی ہوندی سی رجسٹر کٹ لے آندے سن رجسٹرڈ ہائے ہائے ہن کمپیوٹر دا دور آ گیا 30 تے 35 سال جنہاں نے نوکری کیتی نا گورنمنٹ دی تے گورنمنٹ نے آکھیا جی کمپیوٹر لازمی ہے تے جنہاں نے کدی کمپیوٹر نہیں سی نا چلایا انہوں نے بھی سیکھنا پیا میں آکھیا تو کیوں پہ سیکھنا لالا آندہ کی کریے 70,000 روپے دی نوکری ہے یہ تو نہیں نا چھڑنی ہن پھر کمپیوٹر تو سیکھنا پینا ہے نوکری واسطے کمپیوٹر سیکھیا جا رہی ہے میں بابیاں دے چاچیاں نال بھی ایک گل کرنا چاہنا وا اوے بابے چاچے جنہ کدی ٹیلی فون دا رسیور بھی ٹھیک نہیں سی پھڑنا ہوندا
اج نہ چاچیاں تے بابیاں نے موبائل چلانے سکھ لینے اوے موبائل چلانے سکھ لے جے کمپیوٹر چلانے سکھ لے جے تے قرآن بھی سکھنا شروع کر دیو اینو کنے سکھنے کلمہ پڑھی آئی تے قرآن بھی سکھ قرآن بھی سکھنا شروع کر دیو تے اپنی زندگیاں قرآن دے مطابق چلانیاں شروع کر دیو پھر تیری اولاد نافرمان نہیں ہوئے گی تیری اولاد تیرے سامنے سینہ تان کے کھڑی نہیں ہوئے گی قرآن نو سکھ لو قرآن تے عمل پیرا ہو جاؤ تیری اولاد جڑی ہے وہ ہمیشہ بادب رہے گی بےدبی دا خیال بھی دل وچ پیدا نہیں ہوئے گا کائنات لیو او پہلیاں ماما جدوں بچیاں نو لوری دیندیاں سن تے قرآن سناندیاں سن دودھ پیاندیاں تے قرآن سناندیاں سن آٹا گندیاں تے قرآن سناندیاں سن کھانا پکاندیاں تے وظیفے پیاں پڑھدیاں سن کائنات لیو ذرا توجہ دیا جے حضرت قطب الدین علیہ رحمہ آپ دی والدہ لے کے مدرسے چلی گئی تے جا کے کہنے لگی قاری صاحب میرے بچے نو قرآن پڑھا دیو قرآن حفظ کراؤ قاری صاحب نے آکیا ٹھیک ہے پڑھ بیٹا قطب الدین بسم اللہ الرحمن الرحیم انہوں نے بسم اللہ تو شروع کی تا 17 سپارے سنا دیتے قاری صاحب نے آکیا ایدی ماں نو بلاؤ ماں آ گئی اے مائی صاحبہ تسی آندیا اینو قرآن سکھاؤ حفظ کراؤ انہیں دیکھ پہر تے بیٹھ کے 17 سپارے سنائے نے یہ کیڑے مدرسیوں پڑھ کے آئے ہیں حضے عمر 5 سال بھی پوری نہیں کیڑے مدرسیوں پڑھ آئے ہیں ماں کہیں دی یہ بالکل کسے مدرسے نہیں کیا کسے مدرسے میں لے کے ہی نہیں گئی آج پہلا دن پہلے استاذ تسی ہو ٹھیک ہے اماں جی تسی چلے جاؤ ہن جدوں ماں چلی گئی قاری صاحب نے قطب الدین دی باں پھڑی اپنے حجرے چ لے گئے او قطب الدین تیرے اندر کیڑا کمال ہے 17 سپارے حفظ کر کے آئے ہیں قطب الدین آندے 9 ماہ میں ماں دی شکم دی اندر رہا ماں میری ماں نے 17 سپارے دی حافظہ سی اور روزانہ قرآن پڑھ دی سی او 9 ماہ دے اندر میں ماں دے پیٹ وچی 17 سپارے یاد کر لینے تے میری ماں مینوں 2.5 سال گود وچ رکھے آوے صبح قرآن پڑھ دی سی دوپہر قرآن پڑھ دیئے شام قرآن پڑھ دیئے رات قرآن پڑھ دیئے کھانا پکاوے تے قرآن پڑھ دیئے مینوں چوری کھلائے تے قرآن پڑھ دیئے میری ماں جارو دے وے تے قرآن پڑھ دیئے میری ماں میرے کپڑے تبدیل کرائے تے قرآن پڑھ دیئے او 17 سپارے میں ماں دے شکم تے گود وچ آ کے میں یاد کر لے کائنات لیو ہن کتھوں لبیے او ماما جڑیاں قرآن پڑھ کے پترہ نو پروان چڑھان دیا سن ہن کتھوں لبیے او ماما جڑیاں وظائف پڑھ کے پترہ نو پروان چڑھان دیا سن ہن تے پنگوڑے بھی جڑے آئے نے حضراتوں دے اندر بھی ماں کہیں دیئے پنگوڑا او لے کے آیا جے میرا پتر رون لگے تے وچ میوزک چلے میرا پتر میوزک دی آواز سن کے چھپ کر جائے او پنگوڑیا جو میوزک بچیاں نو سنانا لیو جدو میری تیری اولاد جوان ہوئے گی اونا میوزک تے رہ جانا ہے نہیں تے چلو حضرت ابو علی کلندر رحمت الرحمان کائنات لیو جدو حضرت ابو علی کلندر دی ولادت ہوئی اللہ اکبر کبیرہ تے ابو علی کلندر روئی جا رہے نے حضرات گھر والے آکھیا اس علاقے دے اندر ایک فقیر ہے کوئی اللہ والا ہے او دے کولو تم کرانے ہاں حضرات جدو لے کے اللہ والے دے کھول گئے اللہ والے نے ابو علی کلندر دا چہرہ ویکھیا تے چہرہ ویکھیا آندے او لے جاؤ اینو دمادی ضرورت نہیں اے کوئی اللہ والا ہے اے کوئی خاص مقرب تواڈے ویڑے وچ آ گئی ہے حضرات گرامی توجہ دیا جے لے کے واپس آ گئے حضرات دودھ پین تے بالکل کم حضرات گرامی توجہ چانا
کسرت نال او ایام جنہ دنہ دے اندر والدہ حضرات جدو مائی بچہ جنم دے دیندی ہے حیض وچ جننے دن رہندی ہے ابو علی کلندر انہیں دن روندے رہنے ایک دن پھر انہاں گھر والے چکیا لے کے اسے فقیر کو لاگے فقیر نواں دینے کدی کدی چپ کر دے کسرت نالے روندا رہندا ہے فقیر نے آکھیا دایاں کن کرو دایاں کیتا تے جناب فقیر نے کن وچ قرآن پڑھیا پھر بایاں کن کرایا او دے وچ وی قرآن پڑھیا فقیر رون لگ پیا چیخو پکار وچ چلا گیا گھر والے آکھیا پاپا ایڈے ایڈے بچے وے کے رون لگ پیا رون دی وجہ کی ہے اے لوگو اگو فقیر پتہ کی آندا ہے اینو دنیا دی خوراک دی ایڈی ضرورت کوئی نہیں اینو تے قرآن دی تلاوت دی ضرورت ہے اینو لے کے ہونا لیو دسو اے دی ماں حافظ قرآن ہے اے دی ماں حافظ ہے انہاں کیا ہاں اے دی ماں حافظ ہے اے دی ماں قاریہ ہے اے دی ماں عالمہ ہے اے دی ماں فاضلہ ہے بو علی کلندر آندے اینو ماں دے او فقیر آندے اے بو علی کلندر نو لے جاؤ اینو ماں دے پیٹ دے اندر قرآن سنن دی عادت پہ گئی ہے اینو قرآن سنن دی سانو کڑی عادت ہے اسی بھی تے ویکھیے نا نبی علیہ السلام نے فرمایا سے کہ ویلا آئے گا ہر گھر دے اندر کنجر خانہ ہوئے گا لوگ بڑے حیران تھا وہ ویلا نہیں ہونا آج آیا پہ ہر گھر دے اندر ٹی وی چل رہے ہے ماں دودھ پلا رہی ہے ڈرامے پہ ویندی ہے فلمیں ویکھ رہی ہے بچے کی تو فرما بردار ہو حضرات کتوں لبیے ہوں ماما بو علی کلندر نو جنابے والا ویک کے فقیر آندہ لے جاؤ میں دے دائیں کان وچ بھی قرآن پڑھیا بائیں چ بھی قرآن پڑھیا چپ کر گیا او جدو روحان لگے گھر وچ کوئی قرآن پڑھنا شروع کر دے اے بو علی کلندر جیڑے خاموش ہو جائے گا انہوں قرآن سنن دی عادت ہو گئی کہے نہ لیو ساڑیاں زندگیاں کس دہانے تے لگیاں ہوئی آنے اسی کس طرف مائل ہاں ساڑھے کل قرآن پڑھن دا ٹائم ہی کوئی نہیں ساڑھے کل یاراں دے میسج پڑھن دا ٹائم ہے ساڑھے کل جناب رشتہ دار تے بلادری تے قبیلے دے میسج پڑھن دا ٹائم ہے نوجوان طبقہ رات ساری رات سوشل میڈیا یوز کردہ رہندے او دو سوندے جیدو دماغ دیاں حصہ جواب دین لگ پین جیدو کندیاں دے پٹھے جواب دین لگ پین پھر موبائل نو بند کیتا دے سوں گے صبح اٹھیا نوجوان چہرہ بھی نہیں دوتا تے موبائل کٹیا یاراں دے میسج پہلا پڑے یاراں نو میسج کیتے پھر بعد وچ چہرہ دوتا ہے کائنات لیو یاراں دے میسج پڑھ دے ہو او کدی او داوی میسج پڑھیا جے انہیں پہلے سپارے چ میرے تیرے واسطے کی آکھی ہے انہیں دوسرے چ کی آکھی ہے انہیں تیسرے چ کی آکھی ہے انہیں چوتھے چ کی آکھی ہے ایک بندہ سی انہوں قرآن پڑھنا نہیں سی ہوندا حضرات قرآن کھول کے اتے انگل رکھ کے کئی جا رہی سی اے بھی میرے نبی دی شان ہے اے آیت بھی میرے نبی دی شان بیان کر رہی ہے اے بھی لائن میرے نبی دی شان بیان کر رہی ہے بس انگلی پھیری جا رہی ہے تے کئی جا رہی ہے اے بھی حضور دی شان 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 ہے او جدو آخری ویلا آیا ہے
ہاتھ قرآن تے وے روح پرواز کر گئی ہے۔ حضرات جدو لوکاں نو پتا چلیا بڑے بڑے گناہگار پاپی کہن لگ بے او قرآن دے سانو بھی نہیں ہوندا، کاش دی جگہ تے موت ساڈی ہوندی، اسی قرآن رکھ کے اسی بیان کر دے رب ایتھے بھی اس لائن وچ اس سطر وچ اس رکوع وچ اس رکوع وچ اس نصب وچ اس سلاسے تے پورے سپارے وچ اپنے محبوب دیاں شاناں پیا بیان کردا ہے۔ ہن میں کلوز کرن لگا ذرا تھوڑی توجہ دے آ رہی جڑے بچے ساڈے قرآن پڑھدے نا مدرسیاں چ ساڈی قوم انہاں نوں بڑی حقارت دی نگاہ نال ویندی ہے، کمین سمجھدی ہے۔ قوم دی پوزیشن میں بیان کرن لگا تھوڑی جی، پھر مینوں کچھ بندیاں بھی دسیا چشتی صاحب تواڈے مدرسے دے بچے بڑیاں شرارتاں کردے ہیں، اس لیے اسی تواڈے کول تھوڑا جہا بچیاں کولوں پیچھے رہنے ہیں، اب بچے شرارتی بڑے نے۔ میں کہ تیرا پتر باہر زنا کر کے بھی آج تے کدی دروازہ بند نہیں کیتا، بیٹی ایک دن گھروں چلی جائے تے پورے علاقے باعث بستی بن جاندی ہے، تیرا پتر ساری رات گھر نہ آوے کدی خبر لے آئی کنیاں دیواراں پھیلانگیاں ہون گیاں، کنیاں گلیاں چ نے گناہ کمایا ہوئے گا، کدی خبر لئی؟ مدرسے دے بچے شرارتاں کردے نے، یہ بڑی بدتمیز نے۔ چشتی صاحب تسی ویکھو مسجد اندر بھجدے نے، ویکھو انہاں نوں تمیز نہیں، مدرسے دوڑاں لائیاں نے۔ میں کہیا انہاں دا گھر ہی ہے، ایتھے ہی کھیڈنا ہے، ایتھے ہی پڑھنا ہے تے ایتھے ہی پروان نہ چڑھنا ہے، انہاں دا اڑنا بچھوڑنا ہے۔ میں کہیا تینوں اے تے بچیاں دیاں شرارتاں ویکھ کے شکایت یاد آ گئی ہے کرنی، مصطفیٰ دی حدیث نہیں پڑھی؟ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے جیدو میرے دین دا طالب علم قرآن پڑھن والا، قرآن نو حفظ کرن والا، یاد کرن والا جیدو گھروں نکل دے اللہ دے نوری فرشتے او دے پیران دے تھلے اپنے پر وچھا دیندے، او دے پیران دے تھلے نوری پر وچھاندے نہیں۔ میں کہ رسول اکرم دا فرمان پڑھ کائنات علیو، اللہ دے نبی نے ایک اور مقام تے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڈے وچوں بہتر ہوئے جیڑا قرآن سکھے تے قرآن سکھائے۔ کائنات علیو ہن نبی علیہ السلام نے اے نہیں آکھیا جیدی کوٹھی اچھی ہو بہتر ہے، جیدی اولاد بہتی ہو بہتر ہے، جیدے کل جائیداد چنگی ہو بہتر ہے، جیدے کل جناب والا دنیا دی عزت بڑی ہے، سیاست دان ہو بہتر ہے۔ نا میرے نبی نے آکھیا ہے تو آڈے وچوں بہتر ہے ہی ہووے جڑا قرآن سکھدا ہے تے قرآن سکھاندا ہے۔ کائنات علیو ہن ایتھے رکھ کے میں مسجد نبوی شریف حضرات گرامی توجہ دیا جے، حضور دیو مسجد جی اندر محراب النبی بندے حضرات مصطفیٰ دے قدمہ والی جگہ تے سجدہ کرنا فخر محسوس کر دینے۔ اس محراب دے قریب ایک اور محراب ہے حضرات، وہ جڑا محراب ہے دوسرا وہ پتہ کدے ہے، اس محراب وچ حضرت امام مالک بہ کے حدیث رسول پڑھاندے نے۔ کائنات علیو ایک دن امام مالک شاگرداں نو حدیث پڑھا رہے نے، پڑھاندیاں اعلان ہویا کہ ایک جنازہ آن لگا ہے، ایتھے جنازہ ادا کیتا جائے گا۔ امام مالک نے شاگرداں نو پوچھیا اوے شاگردو اے جنازہ کیدا ہے؟ لوکاں دسیا، مدینے دے باسیاں نے دسیا
ایک بہت بڑا زانی آدمی مر گیا ہے، بہت بڑا شرابی مر گیا ہے، بہت بڑا بدکار مر گیا ہے، بہت بڑا ایک مدینہ جرین والا عیاش تے مکار جڑا مر گیا ہے، جان چھوٹ گئی ہے، چلا گیا ہے۔ کائنات والیو حضرت امام مالک نے حدیث رسول دی کتاب اتھے ہی بند کر دی تھی، انج بند کر کے آکھیا لو بھئی ہون اگلا سلسلہ نماز جنازہ تو بعد اسی کلاس لوانگے، چھٹی کرو نہیں دیر جنازہ آن لگے تے میں تے جنازہ ایسے بندے دا نہیں پڑھنا جڑا زانی ہے، شرابی ہے، بدکار ہے، عیاش ہے، مکار ہے، لچا ہے، لفنگا ہے، دنیا دا ہر عیب او دی اندر ہے، میں او دا جنازہ نہیں پڑھنا۔ کائنات والیو شاگرداں چھٹی کر لئی، امام مالک نے پیچھے ٹیک لگائی محراب دے اندر ہی تے ٹیک لگی تے تھوڑی دیر تو بعد اکھ لگ گئی تے جدوں اکھ لگ گئی تے خواب آیا، خواب وچ حسین دے نانے دا دیدار نصیب ہو گیا۔ میرے کریم نبی نے فرمایا او مالک تینوں لوکاں دیاں گواہیاں یاد آ گئیاں نے، میری حدیث یاد نہیں آئی جڑا باب السلام جو داخل ہوئے تے باب رحمت جو باہر نکل جائے۔ ایک دروازے دا نام باب السلام ہے، ایک دا نام دروازے دا باب رحمت ہے۔ جڑا باب السلام جو داخل ہوئے باب رحمت جو باہر نکل جائے او دے اتا محمد دی شفاعت واجب ہو گئی ہے۔ لوکاں دیاں گواہیاں تینوں یاد آ گئی، تینوں میرا فرمان یاد نہیں آیا۔ اوے لوکاں دیاں گواہیاں ایک پاسے، رسول اللہ دا فرمان افضل تے اللہ۔ او کڈا بھی زانی ہووے، کڈا بھی بدکار ہووے، کڈا بھی عیاش ہووے، اج جمعہ الوداع دا موقع ہے، میں آکھاں گا او زناکارو او دی رحمت دا دروازہ کھلا جے، او بدکارو او دی رحمت دا دروازہ کھلا جے، او عیاشو او دی رحمت دا دروازہ کھلا جے، او مکارو او دی رحمت دا دروازہ کھلا جے، لوکاں نو دھوکے تے فریب دین والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، او بہناں دے مال کھان والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، اے اپنے ویراں دے مکاناں تے قبضے کرن والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، اوے ہمسائے نو تنگ کرن والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، او رشتہ داراں نو ناراض رکھن والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، اوے بزرگاں دے دل توڑن والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، او لوکاں نو تکلیف دے کے خوشیاں منان والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، او طرح طرح دے غریباں تے یتیماں دے ظلم کرن والیو او دی رحمت دا دروازہ کھلا جے، اج آ جاؤ ایک دفعہ پکار کے ویکھ تے صحیح تیرے ہر عیب تے او پردے پا کے معافیاں دے کے اپنی رحمت نال دھو کے تیرے تے کرم بھی کرے گا، اپنی رحمت دی چادر بھی عطا کرے گا۔ ٹھہر جاؤ، کچھ نہیں ہوتا، بہت انتظامیہ دے لوگ آئے نے، کوئی گل نہیں، تسی بیٹھے رہو اپنی جگہ تے بیٹھو، چشتی صاحب بیٹھو، اپنی ڈیوٹی کر رہے ہیں، کوئی گل نہیں، انہاں دی بھی ذمہ داری ہے، ڈیوٹی ہے۔ رسول اللہ لبیک۔ ایک مینوں گل ہن صرف کہن دیو، کرونا وائرس چنگ چیاں تے نہیں آوندا، کرونا وائرس کل دیاں بساں چلیاں نے جی ٹی روڈ تے، دو بندے اپنی اپنی سیٹ تے بیٹھ رہے نے،
کندے نال کندہ ہی نہیں جسم نال جسم پیا ملدا ہے بازاراں وچ جسم نال جسم پیا لگدا ہے اوتھے کرونا وائرس نہیں آوندا مسنا چاہندا ہے او محکمہ پولیس دے لوکو جے چاہندے ہو قبراں وچ چانن رہے جاؤ پہلا بازاراں چ پابندیاں کراؤ بساں چ کراؤ جاؤ پہلا روڈاں تے کراؤ اے اللہ دا گھر ہے اس حکم نو ہون کیویں چھڈ سکنے ہاں جہدے وچ نبی آپ آکھیا ہے کندھے نال کندھا لا کے کھلوو کرونا وائرس نال موت مینوں ہونی ہے موت نمازیاں نوں ہونی ہے سانو جے نماز پڑھدیاں موت آ جائے اے تو چنگی موت کوئی نہیں سانو انج کھلان دیو جویں اللہ دے رسول نے آکھیا ہے حضرات اسی کل تک بڑے ایس او پیز تے عمل کیتا ہے کل تک اساں کیتا ہے اسی 2 ماہ تو مسلسل مساجد اندر ایس او پیز تے عمل کر رہے ہیں اج میں صبح اعلان کیتا ہے میں کہ بالکل کسی ایس او پیز تے عمل نہیں ہوئے گا جد کہ بساں تے اجازت ہو گئی ہے تو انہوں بھی پتا کہ نہیں پتا اے چینگچی روڈ تے جا رہی ہے 6 سواریاں بیٹھیاں نے ہیں چینگچی تے بہنا جائز بس تے بہنا جائز تے جڑا فرض ہے نبی علیہ السلام نے فرمایا مومن کی جماعت وہ ہے جو کندھے سے کندھا ملا کے کھڑا ہو ہیں حضرات گرامی توجہ چاہنا محکمہ پولیس والیاں کیا گزارش ہے چنگچیاں دی ذرا ویڈیو بنا لو تواڈے ایماناں دا پتہ لگے بساں دی ویڈیو بناؤ تواڈی عقیدت دا پتہ لگے حضرات محکمہ پولیس دے افراد اے بھی ساڈے بھائی نے انہاں کیا گزارش ہے ذرا بازاراں دی ویڈیو بناؤ جتھے بیٹیاں تے بہناں وی حضرات مرداں دے جسم نال ٹچ پیاں ہوندیاں نے کتنا حرام عمل ہو رہی ہے حضرات صرف مساجد اندر ہی اے دا مطلب ہے کرونا ایک بہانہ ہے اسلام کافران دا نشانہ ہے او کافروں اسی رویے یا نہ رویے ساڑیاں اولاداں وی اسلام دے نا دے اپنیاں جانا قربان کر دیاں رہن گیاں اللہ دونوں سلامت رکھے ویسے ساڑی قوم تواڈی محبت اللہ سلامت رکھے تواڈی گل نہیں کرنا لگا ویسے جڑی قوم ہے نا ساڑی قوم دی پوزیشن ہے جدوں مولوی تقریر کرے تے آندے نے واہ بھائی واہ تے جدوں پولیس پھڑ کے لے جائے پھر آندے نے جا بھائی جا سانو تے ٹینشن کوئی نہیں اسی تے اندر جائیے تے اسی جانے کیا بات ہے اج کلیاں بیٹھ کے انہوں منان دا مزہ تے آئے گا سانو تے پریشانیاں ہی کوئی نہیں ٹینشن ہی کوئی نہیں ساڑیاں زندگیاں تے دین واسطے وقف نہیں بس آخری گل کرن لگا کائنات والے توجہ دیا جے اج قرآن نال جاری لا لو قرآن نال تعلق جوڑ لو قرآن نال وفا کر لو ہائے اعلان ہونا ہے نا کیوں بھئی ہونا ہے کہ نہیں ہونا پتہ جے کدا دنیا تو جان دا تواڈی گل نہیں کردا تسی ناراض ہو جاؤ گے مینوں تے سارا پاکستان جاندا ہے جتھے جتھے کوئی دین دی وابستگی دی وجہ تو میرا تعلق ہے انہیں اعلان کرنا ہے حضرات اج سیالکوٹ دے مولانا عبدالحمید چشتی گجراں والا راہ والی دی زمین تے جنہ دی اباؤ جداد دی بستی ہے انہاں دا انتقال ہو گیا ہے فوت ہو گئے نے اینے وجہ جنازہ ہو جانا ہے کائنات لیو ہر کسے دا اعلان ہونا ہے اے جدو ملک الموت آندے حضرات کسے دی پرواہی نہیں کردا اندر پاویں 3 تیاں صرف جوان ہون کوئی انہاں دا بھرا بھی نہ ہووے ملک الموت انہاں دی بھی پرواہ نہیں کردا گھر وچ کوئی کمان والا ہور بھی کوئی نہ ہووے ملک الموت اس گل دی بھی پرواہ نہیں کردا اے لوکاں
اعلان ہو جانا ہے حضرات فلاں صاحب دا انتقال، چشتی دا انتقال ہو گیا ہے، دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، سارے کہہ لو دلا غافل نہ ہو یکدم یہ دنیا، دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے، اس زمین دے اندر جان دو پہلا پہلا اپنا تعلق کچھ اس قسم دا قائم کر جاؤ کہ قبر دی گٹن نہ ہووے، قبر دی گٹن نہ ہووے، قبر دی سختی نہ ہووے، ہائے اے پسلیاں جدو قبر دی سختی ہونی ہے اینا پسلیاں ایک دوسرے نو انج کراس کر جانا ہے، کدی سوچیا جائے جس وجود نو دودھ پلا پلا کے پروان پہ چڑھانے ہیں، باداماں دیاں گریاں تے طرح طرح دا مال کھا کے نو پہ سی ترو تازہ رکھنے ہیں، حضرات صحت دا خیال، صحت دا خیال، حضرات جو قبر دی سختی ہونی ہے دعا کرو قبر دی سختی نہ ہو، رشتہ دار، بلادری، قبیلہ، یار، سجن، ساتھی، ہمسائے، محلے دار، کسے نے وچ نہیں جونا، پتر تے پرا تے بھتیجے تے پانجے تے چاچے تے بابے تے تائے تے بیوی بیٹیاں سب اے تے کر رہے گئے ہیں، اودن تے کسے تینوں ہاتھ بھی نہیں لانا، ڈرونی شکل بنی ہونی، لیاؤ مسجد چو حافظ صاحب نو ساڑھے ابا جی نو نوا دیں، میں کہا تسی نواہو نہیں سانو ڈر لگ دے، ابا جی نو ساتھ نہیں لانا سانو ڈر لگ دے، کتھے گئی پتران دی محبت۔ میں اگلے دن ایک جگہ تے گیا سا، اتھے بیٹھک چ بیٹھے تے 3-4 بچیاں اپنی ماں نو اندر ملن گئیاں، آئیاں نا گھر وچ افطار پالٹی، وہ ماں نو سین چ مل دیاں پئیاں تے ماں انہاں دی قرآن بھی پڑھ دی، بچیاں نے آ کے جدو پیار لیا تو دی آواز جڑی سی نا مائی دی قرآن پڑھن دی بیٹھک وچ آ رہی سی، بول رہی سی، بچیاں نے آ کے جدو سر کے کیتا مائی صاحبہ نے قرآن بند کر کے انہوں نے پیار دیتا نا، تے ایک بچی بول کے آندی ہے ماں تے انج قرآن پڑھ دی رہندی ہے جویں نے جنت دی ٹکٹ ایتھوں نال لے کے جانی ہے، اگوں ماں کی آندی ہے ایڈے نصیب کتھوں، اور مائی نے گل کی میرے اندر یہ اتھرو نکلا، تے نال ہی ماں کہن لگی بچیاں نو نی بیٹیو میں اپنی زندگی باپ پردہ گزار لئیے، تُسا جی جنت دی گل کی تھی ہے تو میں تنو وصیت کرنی ہاں، دعا کرو میری موت قرآن پڑھ دیا آوے، تے جدو میں دنیا تو چلی جاواں میرے وجود دا خیال کریا جے بے پردہ نہ ہووے، منو غسل آپ دیا جائے تے غسل دین لگیاں پردے دا پورا پورا اہتمام کریا جائے، میرے وجود تے محلے دی کسی عورت دی نظر بھی نہ پوے، آپ غسل دیا جائے۔ حضرات میں اس مکان وچوں نکلیا باہر میں گڈی چ بیٹھ کے واپس آ گیا، حضرات میرے کو لوگ گلاں سنیاں ہی نہ گئیاں، اج میری تیری بیٹی بازار دی رونق بن گئی ہے، اج لوکاں دی ازواج بازار دیاں رونقاں بن گئیاں، اج بہنا بازار دیاں رونقاں بن گئیاں، حضرات سنگار کر کے بازاراں دے اندر چلیاں گئیاں، حضرات بناؤ سنگار کر کے اج بازاراں دیاں رونقاں بن گئیاں۔ او لوکو
اے بناؤ سنگار صرف شوہر واسطے وے کائنات لیو جمعۃ المبارک دے موقع تے آئے ہو خالی نہ جاؤ کچھ لے کے جاؤ اج گھر جاؤ تے اپنی بیٹی نو آکھو میں اج تو بعد تینوں بے پردہ نہ ویکھاں بیوی نو آکھو میں تینوں بے پردہ نہ ویکھاں ماں نو آکھو ماں تیرے قدمہ تھلے میری جنت ہے پر ماں ذرا پردے دا خیال کر میری خواہش ہے میرا اللہ تینوں حضرت سیدہ فاطمہ الزہرا دیاں کنیزاں چ شامل کر لے اپنی بہن نو آکھو میں تینوں بے پردہ نہ ویکھاں کائنات لیو لیکن اساں بھی قرآن پڑھنا چھڑ دیتا ہے اگر قرآن پڑھیے تے پردے دے مسائل دا پتہ لگے قرآن پڑھیے تے جہاد دے مسائل دا پتہ لگے قرآن پڑھیے تے نماز دا پتہ لگے قرآن پڑھیے تے ہمسائے دے سلوک دا پتہ لگے قرآن پڑھیے اخلاق دا پتہ چل جائے اساں صرف قرآن ہن رکھیا مرن والیاں واسطے چاچا مر گیا ہے بلاؤ حافظ صاحب نو قرآن پڑھن ابا جی فوت ہو گئے نے بلاؤ مولویاں نو قرآن پڑھن اوے دادا مر گیا ہے بلاؤ حافظاں نو قرآن پڑھن اوے لوکو اے قرآن صرف مرنے واسطے ہی نہیں دے ہاں مرن تو بعد مرن والے نو قرآن بھیجن دا فائدہ تے انہوں مل دے لیکن زندگی دے اندر آپ کدی پڑھیا ہی نہیں کی فائدہ اس زندگی دا آج مسجد دے اندر وعدہ کر لو اسی اج وعدہ کرنے اللہ تیری توحید دا بھی اعلان کر دے رواں گے نبی نو آخری نبی تسلیم کر دے رواں گے نہ قرآن چھڑاں گے نہ نماز چھڑاں گے نہ مصطفیٰ دے فرمان چھڑاں گے وعدہ ہے پردے داری کراؤ گے بیٹیاں نو بہناں نو ماما نو بیویاں نو مہربانی اللہ تعالیٰ برکت دے تو حضرات ایک گفتگو سارا دن بھی کردہ رہا یہ نہیں مکنی یاد رکھو مدرسے دے طالب علماں دیاں شرارتاں ویکھ کے آگ پالا نہ ہو جاؤ انہاں دیاں شرارتاں ویکھ کے شکایات دا انبار نہ لا دیو میرا تیرا بیٹا بھی روزانہ بڑیاں شرارتاں کرتا ہے بڑیاں شرارتاں کرتا ہے لیکن سانو غصہ اس دین دے طالب علم مطابق جڑا قرآن سینے چ محفوظ کرن گیا ہے شرارتاں تے یاد آ گئیاں تے مصطفیٰ دی حدیث یاد نہیں آئی انہاں دے پیراں دے تھلے فرشتے پر بچھاندے شرارتاں تے یاد آ گئیاں تے حضور دی حدیث یاد نہ آئی بہتر ہوے جڑا قرآن سکھدا تے قرآن سکھاندا لہذا مدارس دے طلباء نال پیار کرو مدارس دے طلباء نال اللہ او طلباء جنہاں نو کھانا کھوانا بھی ثواب جنہاں نو صاحبان دینا بھی ثواب بخاری شریف کے اندر حدیث موجود ہے قیامت والے دن 4 بندیاں تے جہنم واجب ہو چکی ہوے گی اللہ نو رستے 'چ کھڑا کر دے گا حافظ قرآن عالم دین نو آکھے گا چل بھائی جنت میری جنت تیرا انتظار بھی کر دی وہ لنگے گا تے رستے 'چوں بندے یا اللہ اینو جہنم 'چ فرمایا ہاں یا اللہ اے بھی بڑی لمبی حدیث ہے اشارہ اللہ فرمائے گا ہاں اے جہنمی نے یا اللہ اینے تے میرے بچھونے دا انتظام کیتا ہے جی دی وجہ تو منو علم حاصل ہویا ہے اینو بھی جنت آ کر اللہ فرمائے گا یا اللہ میں تیری جنت چونی دیر تک نہیں جانا جنی دیر تک یہ نہیں جائے گا اللہ فرمائے گا میری جنت تیرا انتظار بھی کر دیئے چل تیرے صدقے انہوں میں اس طرح صاحبان والے نو بھی اس طرح کتاباں لے آ کے دین والے نو بھی اس طرح لائٹ چلا کے دین والے نو بھی روشنی کر یا اللہ میرا امتحان سی علوم دینیاں دا تے رات نو اس شخص نے میرے واسطے روشنی دا انتظام کیتا سی اللہ فرمائے گا چل پھر انہوں بھی تیرے صدقے جنت عطا اللہ تعالیٰ منو تو انو دین دی سوجھ بوجھ عطا فرمائے قرآن پڑھن دی قرآن پڑھ کے او دیتے عمل پیرا ہون دی اللہ توفیق عطا فرمائے میں پچھلے جمعے اعلان کیتا سی کہ جمعہ المبارک تے مدرسے دے حوالے نال جو تو آڈے کو لسبے توفیق ہے لمبا ٹائم نہ لیا جائے